الحمد للہ الحمد للہ الذی خلق فسوى والذی قدر فہدى والذی اخرج المرعى اللہم صل علی محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اے ایمان دا دعویٰ کرنے والو انما الخمر بے شک شراب والمیسر اور جوا والانصاب بتاں دے چڑھاوے والازلام تے تیر پاسیاں دیاں کمائیاں رجسن اے پلید نے من اعمال الشیطان اے سارے شیطان دے اعمال نے فاجتنبوہ بس اینا کولوں بچ جاؤ لعلکم تفلحون تاکہ تسی فلاح پا سکو واجب الاحترام سامعین حضرات ہر قسم دی حمد و ثنا
اللہ احکم الحاکمین دی ذات واسطے درود و سلام آقا دو جہاں محبوب الرحمہ والی بطحا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات برکات دے اتے جو ایت مبارکہ با ترجمہ اس وقت میں تلاوت کیتی ہے اس کا تعلق قرآن پاک دے ستمیں سپارے دے نالے سورت دا نام سورت مائدہ سپارے دا رکوع دوسرا اللہ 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 والو آج دا پروگرام جنہ ساتھیاں دی کاوشت محنت دنال الحمدللہ رما دم او محترم مولانا قاری عبید اللہ صاحب اور اونا دے رفاقہ الحمدللہ اللہ وحدہ لا شریک دی توفیق دے نال جنہ نے اج علماء اکرام نو بلایا حضرت مولانا عبد الرشید توسوی صاحب حافظہ اللہ اور قاری نصر اللہ صاحب حافظہ اللہ اسی طرح ساتھی اپنے کامکار چھاڑ کے علماء کرام تشریف لے آئے نے اس مسجد دے خطیب قاری سلمان صاحب حافظہ اللہ اور توحید پورے دے خطیب قاری عبدالستار صاحب حافظہ اللہ اللہ سب علماء اکرام دا تشریف لے آنا اور جنہ جنہ نے بیان کیتے اونا دا بیان فرمانا اپنی بارگاہ دے اندر شرف قبولیت نال نواز دے آج کل جناب باتاں کیتیاں جاندیاں نے لوگ آندے نے جی معاشرے دی اصلاح نہیں ہو رہی معاشرے دی اصلاح ہونی چاہیے دیئے معاشرہ بہتر ہونا چاہیے رشتہ داریاں توڑیاں جا رہیاں نے رشتے ناتے جڑے نے وہ جوڑنے چاہیے نے معمولی باتاں تے اختلافات ہو جاندے نے سال ہا سال گزر جاندے نے کوئی ایک دوسرے نال کلام کرن واسطے تیار نہیں ہوندا تاکہ اے چیزاں ختم ہو جان نفرتاں مک جان دشمنیاں سمیٹیاں جان اور محبتاں عام ہو جان تے پھر انشاءاللہ العظیم معاشرہ بہتر ہو جائے دا تے جننے بھی جرائم نے اے سارے جرائم جیڑے نے
اینا نو ختم کر دیتا جائے اینا دیاں طاقتاں جیڑیاں نے اونا نو نیست و نابود کر دیتا جائے اینا جرائمہ نو دفن کر دیتا جائے تے میں دعوے نال کہنا کہ انشاءاللہ العزیز معاشرے دی اصلاح ہو جائے دی اللہ دا قرآن سنو کسے نتیجے تے پہنچ جاؤ فرمایا یا ایھا الذین آمنوا انما الخمر والمیسر والانصاب والازلام رجس من عمل الشیطان فاجتنبوہ لعلکم تفلحون رب ذوالجلال فرماندے نے اے ایمان دا دعویٰ کرنے والو جی جی رب جی کی آڈر ہے فرمایا میں تو آڈے اتے شراب نو بھی حرام کر دیتا ہے میں تو آڈے اتے جوے نو بھی حرام کر دیتا ہے میں تو آڈے اتے بتاں دے چڑھاوے آج کل درباراں دے چڑھاوے جھیڑے نے اینا نو بھی حرام کر دیتا ہے فرمایا تیر پاسیاں دیاں کمائیاں اینج جا کے ہاتھ وخا کے بابا جی ذرا لکیرہ تے پڑھ کے دسو میرے قسمت دے اندر کی ہے کملے جیڑے بابے نو ہاتھ تو وخائی جا رہے ہیں اللہ نے قسمتاں تے ٹنڈیاں دیاں بھی بنائیاں ہویاں نے جیڑے بابے نو تو ہاتھ وخائی جا رہے ہیں اللہ نے قسمتاں تے ٹنڈیاں دیاں بھی بنائیاں ہویاں نے ہاتھاں دیاں لکیرہ دے نال اینو کی پتہ لگ دائی فرمایا لوگو گل سن لو اے سارے عمال جیڑے نے اور سننا غور فرمانا اے پلید نے تے سارے شیطانی عمال نے فاجتانی بوہو تسی اینا کولو اجتناب کر لو تسی اینا دے کولو بچ جاؤ لعلکم تفلحون پھر انشاءاللہ تعالیٰ العظیم اللہ دنیا تے بھی عزت عطا فرما دیں دے آخرت دے اندر بھی اللہ عزت عطا فرما کے جنت الفردوس دے سارٹیفکیٹ عطا کر دیں دے لوگو معاشرے دی اصلاح تے تادی ہو سکتی ہے دل کا حدود اللہ تیرا قرآن سچا جڑے نبی دے اتے اے چٹھی اتاری ہو اللہ و نبی بھی سچا فرمایا دل کا حدود اللہ اور کائنات والو اللہ دیاں حدانو نافذ کر دے ہو اللہ دیاں حداں تو تجاوز نہ کرو تے پھر معاشرے دی اصلاح ہو جائے دی آؤ اصلاح کیویں ہونی ہے اگر عورت یا مرد غیر شادی شدہ نے برائی دا ارتکاب کر بیٹھے نے تے مسلمانہ دی ایک جماعت نو کول کھڑے کر لو تے رب ذوالجلال فرماندے نے میں آتا جلدا میری اپنی گل تے ہے ہی کوئی نہیں اور جا جا کے قرآن للہ تے تسلی کر لے سورت نہ سورت نوری تے سپارہ میرے برادر 18 میں تے سورت نور دیاں ابتدائی ہے دانی اللہ فرماندے نے اے میرے سونے پیغمبر جی اینا لوگانو میرا قرآن سناؤ تے معاشرے دی اصلاح ہو جائے جدوں میرے بائی بدکاری ختم ہو جائے دی جدوں بے حیائی ختم ہو جائے دی جدوں برائی ختم ہو جائے دی تے معاشرے دی اصلاح جیڑی ہے اپنے آپ ہی ہو جائے دی سننا ذرا غور فرماندے جانا فرمایا میں آتا جلدا ولا تاخذکم بہما رافتن فی دین اللہ رب ذوالجلال فرماندے نے اینا جنہ نے اے برائی دا ارتکاب کیتا اینا نو 100 درہ مارے آ جائے تے ریت نہ کیتی جائے اور جدو 100 درے اے چکلے دے مال نو
لگن جدو 100 درے اے بازار حسن دے مال نو لگن اللہ دی قسم اٹھا کے کہنا پھر معاشرے دی اصلاح نہ ہوئے تے کی ہوئے پھر اسلام عام نہ ہوئے تے کی ہوئے پھر قرآن والے عام نہ ہون تے کی ہوئے اور سننا ذرا غور فرمان دے جانا معاشرے دی اصلاح انج ہوئے دی کہ جدو برائی کرنے والے اگر غیر شادی شدہ نے انہاں نو جناب 100 درہ ماریا جائے تے اگر شادی شدہ نے برائی کرنے والے شادی شدہ نے عورت بھی شادی شدہ مرد بھی شادی شدہ انہاں دے متعلق میرے سونے پیغمبر علیہ السلام نے فرمایا مسلمانہ دی جماعت نو کول کھڑا کر کے انہاں نو انج زمین دے اندر گڑ کے گڑا کھود لو انہاں نو انج زمین دے اندر گڑ کے مار مار کے پتھر انہاں نو سنساری کر دیتا جائے اوے نپاک جیڑا جسم ہے نا دنیا دے اتے رہن دا حق کی نہیں رکھ دا اس واسطے میرے بھائیو جدوں اے چیزاں عام ہو جان دیاں اللہ دیاں حداں دا نفاذ ہو جائے دا پھر معاشرہ بہتر ہو جائے دا معاشرہ جیڑا اچھا ہو جائے دا سننا ذرا غور فرمان دے جانا ویکھو نا گل گل دے نال غیبتاں کیتیاں جاندیاں نے اور چگلیاں کیتیاں جاندیاں نے دن رات چگلیاں ہو رہیاں نے غیبتہ ہو رہیاں نے تے چگل دے متعلق اللہ دا اعلان سن لو رب ذوالجلال دا پیغام سن لو میرا تے کم اے وے میری تے ڈیوٹی اے وے کہ میں اللہ دا پیغام تو آڈے تک پہنچا دیا ہدایت میرے رب دے ہاتھ دے اندر ہے اور پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا سچا فرمان تو آڈے تک پہنچا دیا اگوں ہدایت میرے مالک دے ہاتھ دے اندر ہے اور میرے ویر ابو طالب دے کان دے نال میرے آقا نے کان لا لیا فرمایا چچا جی میرے کان چ کہہ دیو کلمہ پڑھ لو میں اللہ دے کولوں تانوں جھگڑ کے چھڑا لاندا اللہ فرماندے نے محبوب نہ زور لا نہ زیادہ جدوجہد کر اللہ جی میرا چاچا دوزخ چلا جائے دا فرمایا انکا لا تہدی سپارا وینیائی سورت دانا سورت کسسی جا قرآن لے کے تسلی کر لیں فرمایا انکا لا تہدی من احببتا ولیکن اللہ یہدی من یشاء میرے سونے مصطفیٰ جنہوں میں ہدایت عطا فرماما انہوں ہی ہدایت ہم دیئے اس واسطے میرے ویر ساڈا تے کم قرآن سنانا ہے ساڈا تے کم سونے نبی دا فرمان سنانا ہے باقی ہدایت جیڑی ہے نا وہ تے عرشاں والے رب دے ہاتھ دے اندر ہے سن دے جانا ذرا غور فرمان دے جانا اللہ دیاں حداں دا نفاذ ہو جائے دا تے انشاءاللہ تعالیٰ العظیم معاشرے دی اصلاح ہو جائے دی نالے آج ویکھو نا لوگاں نے اپنے گھراں دے اندر کسے نے جناب ایل سی ڈی لائی ہے تے او دے اتے کیبل چل رہی ہے کسے نے انٹینا لایا ہے ایتھے ہی بس نہیں کسے نے جناب اپنے گھر دے اتے ڈشاں ٹنگیاں نے تے پھر بیٹیاں بیٹے کول بہ کے جدو گندیاں عورتاں ناچے نچن والے مرد جیڑے نے انڈیا دے ویندے نے یا امریکہ دے ویندے نے یا اے جڑے یورپ دے لوگاں نو دیکھ دے نے اور جمیں دے او میں دی تیری اولاد بنن دی کوشش کر دیئے اس واسطے لوگو جے آندے ہو معاشرے دی اصلاح ہوئے اور معاشرہ تا بڑا لمبا چوڑا ہے پہلے اپنی فیملی دی اصلاح کرو معاشرہ تے بڑا لمبا چوڑا ہے پہلے اپنے ایک مکان دی اصلاح کر لو پہلے اپنی چار دواری دی اصلاح کر لو پہلے اپنے گھر دی اصلاح کرو جدوں ایک ایک بندہ اپنے مکان دی اصلاح کرے دا اپنی فیملی دی اصلاح کرے دا اور گھراں دے تو ڈشاں اتار دے دا میرے بھائی کیبلاں اتار دے دا اسی طرح انٹینے ختم کر دے دا ٹی ویاں جیسی لعنت جیڑی ہے اپنے گھراں وچوں کڈ دے دا جدوں اپنے گھر دی اصلاح ہوگی پورا معاشرہ انشاءاللہ آہستہ آہستہ سدھر جائے
لیکن یہ چیزاں جدو ساڑھے اندر آن دیاں اودا انشاءاللہ تعالیٰ العظیم پھر کامیابیاں ہون دیاں. اس واسطے سننا ذرا غور فرمان دے جانا. آویکھو نا آج کل جناب ساڑھی پولیس دا بھی اے ہوئی دستور ہے, پڑے پنچایت دا بھی اے ہوئی دستور ہے کہ جیڑا چوری کر لیندہ ہے کتے جناب چودھری صاحب آ جاندے نے, کتے ایم پی اے صاحب آ جاندے نے, او دی گل کردہ ہے, کوئی او دی گل کردہ ہے. آخر جی لیکشن دا دور آنا ہے, آخر سانو ووٹ بھی ملنے چاہی دینے, آخر تو آڈے ووٹاں نالی تا ساڑیاں دکانہ چمکنیاں نے, تو آڈے ووٹاں نالی تا ساڑی چودر سجنی ہے, تو آڈے ووٹاں نالی تا سانو لین کروزرہ ملنیاں نے, تو آڈے ووٹاں نالی تے آخر سانو عزتاں ملنیاں نے. اسی اگر چور دے حق دے اندر حل تے منڈا منڈا نہ پائیے تے کون پائے؟ اسی جناب فلان دے حق دے اندر حل تے منڈا منڈا نہ پائیے تے کون پائے؟ اسی طرح جناب چورانو چھڑ دیتا جاندہ ہے, جنہ دا مال کھا گئے نے کوئی اونا نو تھوڑا بہتا راضی کر دیتا, کچھ چورانو راضی کر دیتا. اور میرے بھائیو اے گل نہیں جے, اور جیڑی قرآن نے گل دسی ہے نا میں او سنان واسطے کھڑا ہویا. آقا علیہ السلام فرماندے نے قرآن پڑھ کے فرمایا وَالسَّارِقُ سپارہ 6 جے سورت دانا سورت مائدہ جے, او دا جیڑا آدھالا رکوع ہے نا نصف والا اس رکوع دے آیت ہم دیجے پڑھ کے تسلی کر لیا جے. میں ایتا دس رہے ہیں کہ کوئی ساتھی میرے ہوتے اعتبار نہ کرے بلکہ قرآن لے کے تسلی کر لو ترجمے آلا. اللہ فرمان دینے وَالسَّارِقُ وَالسَّارِقَةُ فَاقْطَعُوا أَيْدِيَهُمَا جَزَاءً بِمَا كَسَبَا نَكَالًا مِّنَ رب ذوالجلال فرماندے نے چوری کرن والا مرد ہوئے او دا بھی ہاتھ کٹ دیتا جائے, چوری کرن والی عورت ہوئے او دا بھی ہاتھ کٹ دیتا جائے. اے سونیاں اللہ دیاں حداں نے تے انہاں دے متعلق ہی رب کہہ رہنی ہے تلک حدود اللہ, تلک حدود اللہ. اللہ دی حد تو اگے نہ ودیا جے تے اللہ دیاں حداں دی جدو حفاظت کرو دے, اللہ دیاں حداں جدو ملک دے اندر نافذ کرو دے اور معاشرے دی انشاءاللہ تعالیٰ العظیم پھر اصلاح ہو جائے دی. اجے نہیں سمجھ آئی میں قرآن ایک اور مقام تو سناما. اللہ فرمان دینے اے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونیا اعلان فرما دیو وَقَتَبْنَا عَلَيْهِمْ فِيهَا أَنَّ النَّفْسَ بِالنَّفْسِ وَالْعَيْنَ بِالْعَيْنِ وَالْأَنْفَ بِالْأَنْفِ وَالْأُذُنَ بِالْأُذُنِ وَالسِّنَّ بِالسِّنِّ وَالْجُرُوحَ قِصَاص فَمَنْ تَصَدَّقَ بِهِ فَهُوَ كَفَّارَةٌ لَهُ وَمَن لَّمْ يَحْكُم بِمَا أَنزَلَ اللَّهُ فَأُولَٰئِكَ هُمُ الظَّالِمُونَ. فرمایا جیڑا کسے جان نو نہ حق قتل کر دے او دے بدلے انہوں قتل کر دینا چاہی دے, جیڑا کسے دی آنکھ کر دے او دے بدلے او دی آنکھ کر دینی چاہی دیئے. فرمایا جیڑا کسے دا ناک کٹ دے او دے بدلے او دا ناک کٹ دینا چاہی دے, جیڑا کسے دے کان کٹ دے او دے